ایمان کی توقیر کہا جاتا ہے، قرآن کی تفسیر کہا جاتا ہے، باطل کے سامنے جو جھک نہ سکی اس ذات کو شبیر کہا جاتا ہے۔ مولا حسین، مولا حسین، مولا حسین، مولا حسین، میں حیدر کا جایا حسن میرا با، مولا میرا نام حسین۔
یہ دشمن ہو میرے، عبادت نو چھوڑو بلا میں خدا دی، تلاوت نو چھوڑو تلاوت کر دے تسی جس قرآن دی، تلاوت کر دے تسی جس قرآن دی، خدا میرے نانے دے ہویا نزول حیدر دا جایا، حسن میرا بھائی حیدر دا جایا، حسن میرا بھائی جان دلوڑے، اے جس تخت دا مان کردا یزید، اے جس تخت دا مان کردا یزید، قسم رب دی او میرے قدماں دی دھول جایا، حسن میرا بھائی میں حیدر دا جایا، حسن میرا بھائی تے ہم شیرا زینب تے اما بطولے، میں اکبر دا بابا تے غازی دا جا
دا خادم میں حاکم نیولا میں پنج تن دا خادم میں زہران دے سارے گی گلشن دا خادم مینو سب جو آندی محمد دی خوشبو مینو سب جو آندی محمد دی خوشبو کہ اس گلستان دا جیڑا بھی پھولے میرا بابا